تہران دا امریکہ دے نال مذاکرات دے اک ہور دور دا کوئی منصوبہ نہیں۔ ایران دی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے آکھیا کہ ایران دا مذاکرات دے دوجے دور وچ شرکت دا کوئی ارادہ نہیں۔ امریکہ نے سیز فائر دی خلاف ورزی کیتی، اسیں ثالث پاکستان نوں دس دتا ہے۔ صدر ٹرمپ دا کہنا ہے کہ ایران نال گل بات لئی امریکی مذاکراتی ٹیم اج اسلام آباد جاوے گی۔ سٹیو وٹکوف تے جیرڈ کشنر مذاکرات لئی پاکستان جا رہے نیں۔ وائٹ ہاؤس دے مطابق جے ڈی وینس وی مذاکراتی ٹیم دے نال اسلام آباد جان گے۔ ایرانی صدر مسعود پزشکیان نے آکھیا کہ جنگ کسے دے مفاد وچ وی نہیں ہے، کشیدگی گھٹ کرن لئی ہر عقلی تے سفارتی رستہ اختیار کیتا جانا چاہیدا ہے۔ دشمن تے عدم اعتماد تے روابط وچ ہوشیاری اک ناقابل تردید ضرورت ہے۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف نے آکھیا کہ تہران امریکہ دے نال مذاکرات جاری رکھے ہوئے وے، ودھدی ہوئی کشیدگی دے پیش نظر ہر ممکن اقدام لئی تیار ہاں۔ امریکہ ایران مذاکرات دے دوجے مرحلے دیاں تیاریاں جاری۔ اسلام آباد وچ غیر ملکی وفود دی آمد۔ ذرائع دے مطابق امریکہ دے تن ایڈوانس ٹیماں اسلام آباد اپڑ چکیاں۔ بین الاقوامی میڈیا نوں وی ویزیاں دا اجرا۔ اسلام آباد دا ریڈ زون مکمل سیل، پبلک تے ہیوی ٹرانسپورٹ معطل، بس اڈے بند۔ دفاتر وچ اج ورک فرام ہوم دا اعلان، نوٹیفکیشن جاری۔ راولپنڈی، اسلام آباد یونیورسٹیاں بند، تدریسی عمل آن لائن کر دتا گیا۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی امریکی سفارت خانے آمد، امریکی سفیر نیٹلی بیکر نال ملاقات۔ پاک امریکہ تعلقات، اسلام آباد مذاکرات دے دوجے مرحلے لئی سیکیورٹی انتظامات تے گل بات۔ امریکی سفیر نے خطے وچ کشیدگی گھٹ کرن لئی پاکستان دے مخلصانہ کردار نوں سراہیا۔ محسن نقوی نے آکھیا، اپنے تمام خاص مہماناں لئی سیکیورٹی دے خصوصی انتظامات کیتے نیں۔ مذاکرات دے دوجے راؤنڈ دی کامیابی لئی دعاگو ہاں۔ تے HBL PSL وچ اج آرام دا دن، کل توں میدان فیر لاہور وچ لگے گا۔ لاہور قلندرز تے کوئٹہ گلیڈی ایٹرز دا آمنا سامنا ہوئے گا۔ لاہور قلندرز تے کراچی کنگز دیاں ٹیماں لاہور اپڑ گئیاں۔ کوئٹہ تے پشاور دیاں ٹیماں اج لاہور اپڑن گیاں۔